چنگے دی چنگائی کو سا چولر ثوابے چنگے دی چنگائی کو چولر ثوابے روزہ جیویں روزہ رکھان سے کھولر ثوابے اوے تا چوپے چنگی شائے پر ذکر آل محمد بولر ثوابے سجاد جادے نعرے حیدریہ ہاں بابا ہونڈ سا اے نہیں پہلوان ای پھر دا پہلوان اسماعیل پہلوان اے اسمیل پہلوان پٹا اسمیل پہلوان جرا کا داد چڑھنا بھی کچھ ہوں گے سی لینا پاسا صاف تھی وہ پھاکا ابا صحیح پہلی جوڑے جناب حاجی صاحب حاجی گلزار احمد کھور یہ 200 روپیہ یہ درباروں کے نام بڑی مہربانی جناب حاجی گلزار پہلوان کھور السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ موزہ جنگل امیر سین دے بیراواں کو بزرگاں کو جوانا کو میں سلام پیش کرینا اور سارے دوست ملتان دو تشریف گئے ہیں وہ بڑے خوش بیٹھے اور دل کے دیہات دے وچ تفریح آج افرا تفریحی دور دے وچ نوجواناں کو صحت دے بارے جو جاگر کرن دا بہت اچھا پروگرام بڑے اور بھائی خادم صاحب جڑا کھانا بنایا سارے برا آئے ہوئے انہاں سے بھی اتھا راضی ہے انہاں سارے علاقے دے نوجواناں کو یہ سبق دیتے کہ صحت والے پاسے سوچو سگریٹ بیڑی تو بچو جوان بڑھو جٹ بندے ہیں سارا پیو ڈاڈا یہ کام نہ کرے گا ان کشتیاں کو دیکھ کے میں نوجوان نسل کو گزارش کرے سا کہ وہ تمباکو نوشی پوریا شہید بچن پہلوان بڑھن جوان بڑھن اپنی جوانی دا خیال رکھیں مستانہ کئی تعارف کا محتاج کہنے ہوتا پیر صحیح مستانہ تیرا تعارف کراؤں والا تھا تھا مارونیو تو لالا ای علاقے دی رونا کے ای وسیب دی رونا کو تیرے تو میں ٹھرنا کرا تیرے شکر گزار ہے تے ایڈا چنگا پروگرام بھی تے نیماز قصور زمانے دا اصحاب کو آپ تباہ کی تے نیماز قصور زمانے دا اصحاب کو آپ تباہ کیتے کوئی دخل نہیں بگڑی قسمت دا اتے نہ کوئی جرم خدا کیتے نہ دل دے دے نہ دکھ چے دے ہی عشق دا سب کچھ آ کیتے ہی شاکر روون ابران دا ساکو عطیہ یار عطا کیتے کچھ مہمان گرامی آ کے نے سون کی نو اگو تو مزید چنگیاں چاہیے سنے نا ساڑھے دور دے مہمان معزز مہمان آج دی محفل دے جگ مہمان خصوصی سردار ناصر نذیر والا فرام جہانیہ علی والا حسن رضا جابر کھر کوٹ ادو آج دے مہمان آج دی محفل دے بہترین مہمان سید حبیب رضا بخاری دے خصوصی مہمان اس دھرتی دیتے پہلی دفعہ تشریف گھن کے آندے پین سردار ناصر نذیر والا فرام جہانیہ علی والا حسن رضا جابر کھر کوٹ ادو علی والا حسن